الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على جميع الأنبياء والمرسلين وعلى آله وصحابه أجمعين وعلى كل ملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے مل کے پڑھو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ بلند آواز نال پڑھ لو وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلک وصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین جڑ دیاں بن دیاں کچھ نہیں بندا جڑ دیاں بن دیاں کچھ نہیں بندا جے تائیں رب سبب نہ جوڑے
کئیاں نو رب دیاں دیوے کئیاں نو پتراں دے جوڑے کئیاں نو رب دے کے کھسے ول کون قضائیں موڑے اتھے علم عقل دی لوڑ نہیں او دی رحمت دی بس لوڑ جداں رشت گئے سائیں ٹھمک ٹھمک جداں رشت گئے سائیں ٹھمک ٹھمک او چال سلامت ہووی جندی جنت وچ تیں آواز سنی او بلال سلامت ہووی او جنہ زلفاں دیاں رب قسماں کھائیاں او وال سلامت ہووی جائیں نیزے تے چڑھ قرآن سنایا او لال سلامت ہووی جیندہ لقب فاروق اعظم ہے ہر بزم دے وچ ذی شان جائیں دین تو گھر قربان کیتے اس مرد دا نام عثمان اساں ہیں حبدار شریفاں دے صدیق دبوں احسان او جیڑا شان علی تو سڑدا ہے ساڈی سمجھ دے وچ شیطان کائنات دے صابراں ساریاں دا کلہم اقبال حسین قرآن حسین دے نال ہے لوگو قرآن دے نال حسین اس دین دی خاطر کربل وچ دتا گن گن مال حسین اسلام تو پوچھ او خود آدھے بڑا وڈا لجپال حسین اللہ رب العالمین دی حمد و ثنا اس دے پیارے محبوب آقا دو عالم نور مجسم شفیع امم آقا و مولا حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ وبارک وسلم دی ذات بابرکات دے اتے درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد دعا ہے اللہ رب العالمین ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے مالک کائنات محترم حاجی سیف علی صاحب نے اپنے شہزادگان دے تعاون دے نال اس خوبصورت محفل نو ہر سال دی طرح بڑے اچھے انداز دے نال ترتیب دیتا اس نو سجایا اللہ رب العالمین انہاں دا انتظام انسرام کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے خصوصاً اللہ رب العالمین انہاں دی اس کاوش نو کہ انہاں نے تو انو اور مینو اللہ رب العالمین اور اس دے پیارے محبوب علیہ السلام
دے ذکر دے اندر سنن سنان دا موقع بخشیا، اللہ تعالیٰ انہوں دوواں جہان دیاں بلائیاں عطا فرمائے، اور مالک کائنات جڑا ارادہ رکھ دین نکاح دا شادی دا، اللہ رب العالمین خیر و عافیت دے نال اس نو انجام فرمائے۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر جس مقام دے اتے شادی کرن دا، نکاح کرن دا حکم ارشاد فرمایا ہے نا، اس مقام دے اتے اللہ رب العالمین نے پھر شادی دا، نکاح دا فائدہ بھی دسے۔ آج دے دور دے وچ گندی ذہنیت والا، کمینہ اور بے حیا شعور رکھن والا اگر کوئی بولدا ہے تو انہوں پتہ ہے کہ جیو جی مشین ہوئے پرزا ہوا جا نکل دا ہے، انہیں زبان کھول لیے نکاح دے خلاف۔ کراچی دے اندر بہ کے اس نے بیان دیتا ہے، پرلے درجے دے بے حیا نے کہ جی یہ نکاح اللہ جڑا اے مصیبت ہے، اے تے 1856 تو شروع ہوئی ہے۔ پہلے آزادانہ ماحول آئی، اے مصیبت اور ایک قید 1856 تو شروع ہوئی، اور اس دے وچ لوگ پس دے جا رہے ہیں، اور لوگ ایک بونڈری دے اندر بند ہو کے رہ گئے۔ اس خبیث نو یہ پتہ نہیں کہ اللہ رب العزت وحدہ لا شریک نے جدوں پہلا انسان پیدا فرمایا حضرت آدم علیہ السلام، انہاں دا بھی جدوں آپ نے جنت دے اندر رہ کے بھی اپنے آپ نو حقلہ محسوس کیتا، جنت دے اندر رہ کے بھی اپنے آپ نو حقلہ محسوس کیتا، اور اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ التجا کیتی، مالک میرا کوئی ہم جنس پیدا فرما جے دے نال مینو انس ہوئے، انہوں میرے نال انس ہوئے، مینو او دے نال پیار ہوئے، انہوں میرے نال پیار ہوئے۔ رب العالمین مینو میرے نال او گلاں کرے، او دے نال میں گلاں کراں، ایک دوجہ دی بولی سمجھئے۔ رب العالمین کوئی ایسا انتظام فرما، اللہ رب العالمین نے فرمایا ٹھیک ہے آدم علیہ السلام آرام فرما رہے ہیں، اور اللہ رب العالمین نے انہاں دی پسلی دے وچوں حضرت اما حوا سلام اللہ علیہا نو پیدا فرمایا۔ حضرت آدم علیہ السلام بیدار ہوئے، بیدار ہونے تو بعد آپ نے ویکھیا کہ ایک ہم جنس انسان میرے کول موجود ہے، آپ نے او دے الہاتھ وداونا چاہیا، اللہ رب العالمین نے روکیا، مالک کائنات نے فرمایا آدم پہلے دا حق میں ادا کر۔ اے نکاح دی رسم آج دی نہیں، اے نکاح دی سنت ہے، میرے رب العالمین نے پہلا انسان ہی اس نو میں اس طرح آزادانہ نہیں، مالک کائنات نے اس پابندی دے اندر رب العالمین نے انہاں نو میں رکھیا، اور اللہ رب العالمین دی بارگاہ دے وچ آدم علیہ السلام عرض کردن کہ مالک کائنات حق مہر کیے، جنت دے وچ رہ کے نعمتاں استعمال کر کے اس ماحول دے وچ حق مہر کیے۔ روایتاں دو نے، ایک روایت ہے اور انہاں دوواں نو علماء کرام نے جیڑا جوڑے ہے، جوڑن دا بھی انداز کیا خوبصورت ہے۔ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں، اللہ رب العالمین نے فرمایا کہ اے آدم، میں روایتاں دو میں کٹھیاں پیش کر رہے ہیں، اے آدم 3 واری درود شریف پڑھ میرے آخر الزمان نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے،
تینوں ہاتھ لانا حلال ہو جائے گا، اور پھر 20 واری درود پڑھے گا تو تیرا غیر معجل جڑا ہے وہ بھی تیرا حق ادا ہو جائے گا۔ 3 واری پہلے پڑھیا، 20 واری بعد دے اندر پڑھیا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں، نکاح دا مطلب ہی ہوندہ ایجاب و قبول اور حق مہر، گواہاں دی موجودگی دے وچ ایجاب و قبول اور حق مہر۔ اللہ رب العالمین نے تے پہلے انسان نو میں جدوں ایک قانون اور پابندیاں بنیاں بھی نہیں، ادوں ہی بغیر نکاح دے نہیں اللہ رب العالمین نے سلسلہ چلایا۔ تے ایک کمینہ اج بھوکدا ہے، اج بکواس کرتا ہے کہ یہ نکاح تو کل شروع ہوا، یہ قیدیں اور پابندیاں تو کل شروع ہوئیں۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی، او کما قال صلی اللہ علیہ وسلم۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، نکاح میری سنت ہے۔ یہ 1400 سال تو بعد اینو پتہ لگا بھی آج دی گل ہے۔ فرمایا نکاح میری سنت ہے، جس میری سنت تو منہ موڑیا فرمایا وہ ساڈا کچھ نہیں لگدا۔ تو صاف پتہ چلیا کہ جڑا میرے محبوب دی سنت دا اس طرح ایک مذاق اڑا رہا ہے، میرے محبوب دی سنت دا انکار کر رہا ہے، وہ کلمہ پڑھن دے باوجود مصطفیٰ دا کچھ نہیں لگدا۔ اور یاد رکھو 1856 نو رجسٹر بنے جنہاں دے تے لکھیا جاندا ہے، پہلے نکاح لکھے نہیں سن جاندے، پہلے انہاں زباناں دے وچ تاثیر آئی، زباناں دے اتے یقین آئی، پہلے نکاح لکھے نہیں سی جاندے۔ گواہاں دی موجودگی دے وچ ایجاب و قبول ہو جانا، حق مہر رکھیا جانا، نکاح ہو گیا۔ جویں جدوں کسے کلمہ پڑھنا ہوندا آئی اندے کولو فارم پور کرائے جاندے ہیں بھئی تو ہن مسلمان پہ ہونا تے تے فارم پور کر۔ جویں جس زبان نال کلمہ پڑھ کے مسلمان ہوندا آئی اسے زبان نال کلمہ پڑھ کے اسے زبان نال ایجاب و قبول کر کے نکاح دے دہرے چمدا آئی۔ بعد دے اندر مصیبتاں بڑیاں جدوں کافراں دا، ہندوؤں دا، انہاں دا، عیسائیاں دا، انگریزاں دا، بے ایماناں دا جدوں خلط ملط ہویا مسلماناں دے نال، ادوں تو اس دی ضرورت پیش آئی اور اس دی ایک کاپی دی شکل دے وچ، ایک مسودے دی شکل دے وچ اس نو بنایا گیا۔ میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں میں دس ریاض جتھے رب العالمین نے بھئی تھوڑے تھوڑے ہو رگے آ جاؤ، پچھے آون والے مہربانی کر کے تھوڑی گنجائش دے دیو، تھوڑے اگے تشریف لے آؤ، مہربانی تہاڈی۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، اللہ رب العزت وحدہ لا شریک نے جس مقام دے اتے، توجہ بھی میرے ہیں، جس مقام دے اتے مالک کائنات نے نکاح کرن دا حکم دیتا ہے، اس مقام دے اتے اس نکاح دا فائدہ بھی دسیا ہے۔ فرمایا تسی نکاح کرو، اگر غریب ہو گے تو اللہ تانوں امیری عطا فرما دے گا۔ اے نکاح دی برکت ہے۔ اور یاد رکھنا بے حیائی اس دے نال رزق دور ہوندا ہے، اور نکاح دے نال اللہ رب العالمین دا وعدہ ہے کہ اللہ تیرا رزق ودا دیندا ہے۔ اے اصول اور کلیہ یاد رکھ، جتھے بے حیائی ہوئے گی اتھے ہمیشہ تباہی ہوئے گی، اور جتھے اللہ رب العالمین دے قانون دے تحت چلیا جائے گا اللہ رب العالمین ضرور مدد فرمائے گا۔ میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، اللہ رب العالمین نے جڑا طریقہ دیتا ہے، جڑا میرے مصطفیٰ کریم علیہ السلام سانو سکھایا ہے، اس طریقے دے اتے چلنا، اس دے اتے عمل کرنا، یہ ساڑھے واسطے ضروری ہے۔ اسے واسطے اللہ رب العالمین نے جدوں اپنے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نو بھیجیا تے نال مصطفیٰ کریم علیہ السلام دے
آون دے ہوتے اللہ رب العالمین نے اس بات کا بھی اعلان فرما دیتا، او لوگو کائنات والو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، او کائنات والو اگر زندگی اچھے طریقے نال گزارنا چاہتے ہو، دنیا دی زندگی دے وچ خوش رہنا چاہتے ہو اور اللہ رب العالمین دی اس دھرتی دے ہوتے آزاد رہنا چاہتے ہو اور اللہ رب العالمین دی اس دھرتی دے ہوتے اس زندگی دے پیریڈ دے اندر اگر تسی ہر لحاظ دے نال سکھی رہنا چاہتے ہو تو فرمایا میرے محبوب دی زندگی اپنا لو، میرے محبوب علیہ السلام دا طریقہ اپنا لو، میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے طریقے نو آج اسی چھڑے تے تاں مصیبتاں دے وچ پہننے ہیں، تاں ساڈے اُتے عذاب ہوندے نے، کدی قرضیاں دے عذاب، کدی جناب تنگ دستیاں دے عذاب، کدی کچھ اور کدی کچھ۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، جو طریقہ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے عطا فرمایا ہے اس طریقے دے اُتے چلے ہوئے ہیں، نہ نکاح ساڈے واسطے مصیبت، نہ ساڈے واسطے شادیاں مصیبت، نہ ساڈے واسطے کوئی اور اس ماحول دے وچ ساڈی رسم و رواج دے وچ اگر کوئی ایسا طریقہ ہے کہ جڑا طریقہ میرے مصطفیٰ دے طریقے تو خلاف ہے، اگر اس دے اُتے اسی چلنے ہیں اسی تاں ہی مصیبتاں دے وچ پاؤنے ہیں، تاں ہی ساڈے اُتے اس طرح دیاں سختیاں اور عذاب ہوندے نے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میں بات کرنا چاہنا، اللہ رب العزت وحدہ لا شریک نے سانو طریقہ سکھایا ہے، اس طریقے دے مطابق ساڈے کول طریقہ پریکٹیکلی بھیجے ہے، اس محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات دی ہستی دے مطابق، انہاں دے عمل دے مطابق، انہاں دی سنت دے مطابق اسی اگر اپنا عمل پورا کرانگے، اگر او دے مطابق عمل کر لوانگے، انشاءاللہ العزیز زندگی بھی خوشیاں والی، موت دے ویلے بھی آسانی، قبر دے وچ بھی سانو سکون اور میدان محشر دے اندر بھی عزت دا تاج اللہ عطا فرمائے گا۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر کچھ سانو سبق سکھایا ہے اور سانو سبق اس طرح دا سکھایا ہے جس مقام تو میں قرآن پاک دی تلاوت کیتی ہے خطبے دے دوران، اس دے وچ مالک کائنات نے سانو اصول اور طریقہ جڑا کہ حقیقت دے اندر کسے نو دسن دی، کسے کو لو پچھن دی اور کسے دے نال سانو کوئی شیئر کرن دی ضرورت ہی نہیں، ساڈے دل دے اندر ایک معیار پیدا ہوندہ ہے اور اس معیار نو ترازو آکھیا جاندا ہے، ترازو نو اسی ہاتھ دے وچ پکڑنا ہے، ترکڑی نو سمجھ آ رہی ہے نا بے گلاں دی، اسی اس ترازو نو ہاتھ دے وچ پکڑنا ہے، پکڑ کے پھر اس تو بعد اس ترازو دے اتے اسی ہے تولنا۔ اللہ رب العالمین نے 8 چیزاں ایک پاسے رکھوائیاں، بھئی انہاں نو تولو، 3 چیزاں رکھوائیاں ایک پاسے تے انہاں نو تولو، ہون ایک پاسے ان 8 چیزاں، ایک پاسے ان 3 چیزاں، گل تے تھوڑا جہا غور ہوئے، تھوڑا جہا اگر تیری توجہ رہی انشاءاللہ العزیز گل کلیر پوری دی پوری تین سمجھ آ جائے گی۔ ایک پاسے ان 8 چیزاں، ایک پاسے ان 3 چیزاں، ہون تعداد دے لحاظ نال تے 8 دیر ہوندیاں گنتی 1 2 3 4 5 6 7 8 دیر ہوئیاں تے 3 آویے تے 1 2 3 یہ تھوڑیاں ہوئیاں لیکن اللہ رب العالمین جل مجد الکریم نے ساڑھے کول ساڑھے ہاتھ دے اندر دیتا ترازو ترکڑی بے انہاں نو تولو 8 چیزاں نو ایک پاسے رکھو تے 3 چیزاں نو ایک پاسے رکھو اگر 8 چیزاں اللہ پاسا ہو جاوے تو اڈا 12 گل نو سمجھو 8 چیزاں اللہ پاسا ہو جاوے تو اڈا 12 پھر سمجھنا تو اڈے اندر ایمان دا جڑا ہے وہ بالکل معیار گر چکا ہے ایمان اور فارغ ہو چکے ہیں اور تو اڈے کول ہو سکتا ہے جلدی یا کچھ دیر بعد اللہ دا عذاب آ جائے تے تانوں نقصان ہو جائے
اللہ تعالیٰ دے عذاب دی پکڑے چاہ جاؤ اگر 3 چیزاں اللہ پاسا تواڈے کول ہو گیا 12 انہاں 8 چیزاں اللہ پاسا ہو گیا ہولا انہاں دی کوئی پرواہ نہ کیتی انہاں 3 دا خیال رکھیا فرمایا پھر اللہ رب العالمین قرآن پاک دے اندر ہی ادا جواب ارشاد فرمایا ادا رزلٹ ارشاد فرمایا پھر تیرے واسطے تیرا رب دنیا دے وچ بھی تیرا مددگار ہے تیرا رب میدان محشر دے وچ بھی مددگار ہے اور رب العالمین جنت الفردوس تینوں آپ میزبان بن کے تو او دا مہمان ہوئے گا وہ 8 چیزاں کیڑیاں تے 3 چیزاں کیڑیاں ہن مختصر تعارف ہے انہاں دا اور کوشش کرنی ہے کہ انشاءاللہ العزیز مختصری تعارف ہوئے اور پھر اس تو بعد کہ سانو اس گل دی سمجھ آ جاوے اللہ رب العالمین اس نو ضرور عطا کردا ہے جڑا بندہ جولی پھیلا کے بندا ہے ہن آپ تسی سمجھدار ہو بھئی ہن پمپ چلا دیتا جاوے تلے برتن ہوئے حاجی صاحب مدہ الٹا رکھے ہوئے ہوئے کو بریون دے چانس ہیں پمپ دے تلے گلاس یا ٹاپ یا کوئی بھی چیز انہوں الٹا رکھ دیتا جائے وہ بری جیسے نہیں برینا او دے بریون دا تائیں یقین ہے اور چانس ہیں کہ جدوں اس نو اسی رکھیے سدھا چاہے ایک قطرہ بھی گردہ روے نا ایک نہ ایک دن اس دے بھی بریون دی امید ہے تے جے اگر ہوئے کتو یا الٹا اگر ہوئے ساڑھے ذہنہ دے وچ قدورت اگر ہوئے ساڑھے ذہنہ دے وچ ایک دوجہ دی مخالفت اگر ہوئے کہ اسی وقت گزاری واسطے آئے ہوئے پھر بھائی اپنا مقدر لے کے جانا ہے اللہ رب العالمین دی بارگاہ دے دعائے مالک سانو شعور اور سمجھ عطا فرمائے اور ساڈا اللہ رب العالمین اے جولیاں پھیلیاں دے وچ مالک کائنات اپنے قرآن دا نور بھر دے وے تھوڑی جئی توجہ تسی رکھنی ہے میں بات شروع کرن لگا اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا توجہ ہے بھائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سرکار کی آمد سرکار کی آمد اللہ رب العالمین نے ارشاد فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم انجھے تھکے رہے ہو تو مرد سا سن لیا تھوڑا جا جیویں قرآن پاک دا نور دلان دے وچ اور دماغان دے وچ ایک سرید کردا ہے اس قرآن پاک دے نور نو سمجھو نا او دے ال توجہ کرو اے تو انہوں پتہ ہی ہے کہ شاعر دا شعر بڑی ہے نا تو جناب بڑی سبحان اللہ تے داد مل دی ہے تے جے اللہ دے ولی دا کلام پڑھی ہے اس دا کوئی شعر پڑھی ہے تے پھر اور بھی وعد کے داد مل دی ہے تے جے میرے مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان ہوئے یا رب دا قرآن ہوئے تے ہوتے اسی سن ہو کے بیٹھے رویے ایمانداری نال دا ساڑھے پلے ہے ہن رب دے قرآن تے تیرا جوش ویکھنے میں میرا رب ارشاد فرماندہ قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین میرا رب 10ویں پارے دے اندر سورت دا نائی توبہ 10واں سپارہ رب دا قرآن تیرے سامنے اللہ رب العالمین دا قرآن مالک کائنات نے ارشاد فرمایا قل
میرے حبیب ان اپنے غلاماں نوں دس دیو ان کلمہ پڑھن والیاں نوں دس دیو قل اے میرا حبیب پیغام تو دے جڑا تیرے آنکھیں لگ جائے وہ میرا بھی کلام من جائے گا جڑا تیری گل نو نہ سمجھے انہوں میرا قرآن بھی کچھ نہیں دے گا میرا رب ارشاد فرماندا قل حبیبا انہوں فرما دے اے میرے محبوب انہوں فرما دیو رب العالمین کی حکم ہے فرمایا انہوں فرما دیو اے 8 شیاں رکھو ایک پاسے پلڑے دے اندر 8 چیزاں ان گندا جا اللہ رب العالمین نے فرمایا ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها اے 8 چیزاں ایک پاسے رکھ لیں 8 چیزاں نو ایک پاسے رکھ لیں فرمایا اس تو بعد ترازو احب الیکم اے ترازو محبت والا ترازو دید والا ترازو پیار والا ترازو الفت والا فرمایا احب الیکم اے تیسری 3 چیزاں دوسری ان سمجھ جڑیاں دوجے پاسے رکھنیاں نے توجہ دے نال سمجھدا جا تے دوسریاں چیزاں کیڑیاں نے فرمایا من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ فرمایا ہن 8 چیزاں ایک پاسے 3 چیزاں ایک پاسے ان 8 چیزاں تے 3 چیزاں دا وزن کر ترکڑی تیرے ہاتھ دے اندر ترازو تیرے ہاتھ دے اندر اوے 8 چیزاں کیڑیاں نے 3 چیزاں کیڑیاں نے تینوں اپنی زبان دے اندر دسنا چاہنا انہاں دا معنی دسنا چاہنا اللہ رب العالمین نے فرمایا ان کانا آباؤکم اگر تواڈے پیو دادے باپ دادے پڑدادے اب تواڈے پیو دادے باپ دادے فرمایا و ابناؤکم تے تواڈیاں اولاداں تواڈے بیٹے بیٹیاں تواڈیاں اولاداں فرمایا رب العالمین نے و اخوانکم تواڈے بھائی تے بہناں و ازواجکم تواڈیاں بیویاں وعشیرتکم برادریاں تے قبیلے اللہ رب العالمین نے فرمایا واموال اقترفتموها اور او مال جڑے کما کے لے اوندے ہو واموال اقترفتموها وتجارت تخشون کسادها او تجارت او کاروبار جدے نقصان دا تانوں ڈر رہندا ہے نقصان دا تانوں خطرہ رہندا ہے نقصان تو ڈر دے ہو فرمایا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او گھر جنہ گھران دے وچ تساں راضی تے خوش ہو جنہ دے اتے تساں خوش ہوندے ہو مکان بنا کے خوش ہونا ہے مکان نو اپنی مرضی دے مطابق بنا کے تینوں اس دن ال پیار ہوندا ہے محبت ہوندی ہے انہوں سجا کے تو خوش ہونا ہے اللہ رب العالمین نے فرمایا اے 8 چیزاں رکھ ایک پاسے پیو دادیاں دا نظام اولاداں دا نظام بہناں بھائیاں دا نظام بیویاں دا نظام برادری تے قبیلے دا نظام مال دولت جڑا کما کے محنت مزدوری کر کے لے اونا او سارا پھر اس تو بعد تیری تجارت تے تیرا کاروبار تیرے جڑے سیٹ اپ کاروبار دینے انہاں نوں نال اپنے مکان اے ساریاں 8 چیزاں ایک پاسے رکھ دوجے پاسے آ محبت دی ترکڑی لاؤ اس پاسے 8 چیزاں نے اس پاسے 3 چیزاں نے اللہ فرماندا ہے احب الیکم اگر تانوں انہاں دے نال انہاں 8 شیاں نال پیار ہو جائے ان 8 شیاں نال اگر پیار ہو جائے اے 3 چیزاں نے احب الیکم من اللہ ایک اللہ رب العالمین دی ذات ہے ورسولہ دوجیو دے رسول دی ذات ہے وجہاد فی سبیلہ
اور اللہ دے راستے دے اندر اپنا سارا کچھ وارن دا ایک جذبہ ہے. اے ترے چیزاں ایک پاسے 8 چیزاں ایک پاسے. فرمایا اگر ان تروں دا خیال نہیں 8 چیزاں لے پاسے تیری توجہ ڈیر ہے. فرمایا فتربصو ہن انتظار کرو حتی یاتی اللہ بامرہ. انتظار کرو اللہ اپنا امر لے آئے گا. کی مطلب ہے اللہ عذاب لے آئے گا. کسے ویلے بھی عذاب پہنچ سکتا ہے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں آ تینوں دسنا چاہنا اللہ رب العالمین نے ایک اپنی ذات رکھی ہے, دوجی محبوب علیہ السلام دی ذات رکھی ہے, اور تیجا اپنی تے اپنے محبوب دی مرضی تے رضا دے واسطے اللہ نے سارا کچھ وارن دا جذبہ رکھیا ہے. 3 چیزاں اللہ رب العالمین نے گنوائیاں. یارو ہر شے واری جا سکتی ہے, رب العالمین دی ذات دے کولو جدا نہیں ہویا جا سکتا. ہر شے واری جا سکتی ہے, اللہ رب العالمین دے محبوب دی ذات تو جدا نہیں ہویا جا سکتا. ہر شے تے داں تے لائی جا سکتی ہے. اللہ تے دے رسول دیاں مرضیاں تے اپنا سارا کچھ قربان کر دیون دا جذبہ ساتھاں چوں نہیں چھوڑ سکتے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیر, نعرہ حیدری. ماشاءاللہ. اگر ساڈے کول رب العالمین دی رضا نہیں, اگر رب العالمین دی محبت نہیں, بھائی توجہ میرے ول توجہ, اگر رب العالمین دی محبت ہاتھ دے اندر نہیں ساڈے کول کچھ بھی نہیں. کیوں ساڈا ایک دم سجن اتے لکھ دم ویری, اساں ایک دے مارے مردے. ایک دے پچھے اساں جنم گوایا تے چور بنے در در دے. لگیاں دا او قدر کی جان جڑے واقف نہیں سر دے. کیوں دکے کھاون باہو جڑے طالب سچے درد. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں سن دے جاؤ. اللہ رب العالمین نے گنوایا نے 8 چیزاں, 8 رشتے گنوائے, 8 بندے دیاں کمزوریاں گنوائیاں. بندے نو ماں باپ بھی مجبور کر لیندے نے کسے گل دے ہوتے, بندے نو اولاداں بھی ضد کر جان تے مجبور کر لیندیاں نے. توجہ میرے ال توجہ کر دے جاؤ. بندے نو ماں باپ بھی مجبور کر لیندے نے, اولاداں بھی مجبور کر لیندیاں نے. بہناں بھائیاں دا منہ بھی نہیں ڈھکیا جاندا, اوتھے بھی مجبوریاں بن جاندیاں نے. اللہ رب العالمین فرماندا ہے پھر اس تو بعد پھر کدی او بھی موقع آ جاندا ہے کہ گھر والی جس گل دے اوتے ڈٹ جائے, جڑی گل تے ضد کر جائے, اوتھے بھی بندہ مجبور ہو جاندا ہے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں پھر اللہ رب العالمین فرماندا ہے برادریاں دے وچ بھی بندے ایسے مجبور ہو جاندے نے, آکھدے نے جی ہن اے نہ کریے تے نک نہیں راندا, برادری دے وچ ساڈی گل نہیں راندی. توجہ میرے اللہ رب العالمین نے ارشاد فرمایا, میں بالکل سادہ لفظاں دے وچ دا معنی بیان کرنا. اللہ رب العالمین نے فرمایا مال دولتاں دے ویلے, مال دولتاں جڑا کہ محنت مزدوری کر کے کمائیاں کرنے ہیں, کدی کدی او بھی مجبوریاں بن جاندیاں نے. ہن کی
کریے ساڈا رزق جاندا ہے ساڈیاں مزدوریاں جاندیاں نے کدی او بھی مجبوریاں بن جاندیاں نے کہ بندہ کاروبار دے ہتھوں مجبور ہوندا ہے بندہ ایو چاہندا ہے کہ میرا کاروبار ودھدا ہی جاوے میرے کاروبار دے اندر کوئی بھی کمی نہ آوے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے غلاموں تے پھر بندہ انج بھی مجبور ہو جاندا ہے انج بھی مجبور ہو جاندا ہے جڑے گھراں نوں بندہ پسند کر کے انہاں دے اوتے خوش ہو کے جنہاں نوں بنایا ہوندا ہے انہاں گھراں دیاں بھی مجبوریاں آ جاندیاں نے ہن میں اس گھر نوں کیویں چھوڑاں ہن میں اس گھر نوں کیویں چھوڑاں او بولیا ساریاں چیزاں نوں ایک پاسے رکھ کدی حسین دا کردار تے ویکھیا کرنا میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے غلاموں اللہ رب العالمین نے فرمایا اے ساریاں مجبوریاں تینوں بنن گیاں لیکن انہوں یاد رکھیں اللہ رب العالمین میرے توجہ بھائی اللہ رب العالمین دا حکم ایک پاسے آ جائے توجہ اللہ دا حکم ایک پاسے آ جائے دوجے پاسے اللہ رب العالمین دے حکم دے مخالف آ جائے ماں پیو دا حکم اولاداں اس گل تے ضد کر جان اس گل تے بہنا بھائی نہ پہ مندے ہون اس گل دے اتے بیویاں ناراض پیاں ہوندیاں ہون اس گل دے اتے برادری وچ نک تے منہ نہ پیراندا ہوئے برادری دے وچ ساڈی گل نہ پیراندی ہوئے اگر مال دولت دے اتے پہ بندی ہوئے کاروبار دے سیٹ اپ دے اتے پہ بندی ہوئے اپنے گھر دے اتے اس دے اتے کوئی حرف پہ ہوندا ہوئے ادو اللہ رب العالمین دا حکم ہے ادو اے مخالفتاں سامنے نے فرمایا خبردار خبردار انہاں ساریاں چیزاں نوں چھوڑ دیویں رب دا دامن نہ چھوڑی او دے رسول دا دامن نہ چھوڑی او دے رسول دا دامن نہ چھوڑی توجہ میرے اللہ رب العزت وحدہ لا شریک دے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں ایک پاسے آوے میرے مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان میرے محبوب دی سنت آ جائے دوجے پاسے برادریاں تے سارے رشتے جڑے رب العالمین نے گنوائے نے دوجے پاسے اے مخالفت کرن جے میں گل کھول دے وہاں تے تھوڑی جی ہور سمجھ آ جائے گی میں دسنا چاہنا یار اسی اج ونڈاں کر لیاں نے اساں اج ونڈاں کر لیاں نے کیویں دیاں ونڈاں کیتیاں نے ونڈاں سیے کیتیاں نے جدوں خوشیاں دے موقع آ جان خوشیاں دے موقع نو اساں وکھرا کر لیا دیندا خوشیاں رب العالمین نے جے اولاداں دتیاں تے اس مالک نے دتیاں نے صدقہ مصطفیٰ دی ذات دا عطا کیتیاں نے جے اولاداں پروان چڑیاں تے اللہ رب العالمین نے انہاں نو اس سٹیج تک لے آندا ہے او چاہندا اگر چاہندا تے انہاں نو بچپن دے اندر ہی لے جاندا تیرا میرا کی زور سی تے اودیاں مہربانیاں نے اودیاں کرم نوازیاں نے اونے بہار ساڈے گھراں دے اندر انو پروان چڑھایا ہے انہاں بوٹیاں نو رب العالمین نے پھل پھل لایا ہے اے پروان چڑیاں اولاداں دے پروان چڑھن تو بعد بھائی توجہ میرے اولاداں دے پروان چڑھن تو بعد یا اولاداں دے ملن دے ویلے اے خوشیاں جدوں سانو نصیب ہویاں اساں انہاں نو کر لیا وکھریاں اساں غمیاں نو کر لیا وکھریاں خوشیاں جدوں آ جان سانو رب بھول جاندا ہے دیون والا خوشیاں دیون والا بھول جاندا ہے جدوں غمیاں آ جان اسی آکھنے سونیا ہن تیری مرضی ہے ایویں نہیں بس ہن جویں انہوں پسند آئی یہ گل او دی مرضی ہے تے کدی اوتھے نہیں سوچیا جدوں بچے دی شادی آ جائے جدوں بچہ پیدا ہو جائے جدوں اس دیاں خوشیاں کرنیاں ہون اودوں یاد کر کے رب العالمین تیریاں مہربانیاں نے سونیاں اساں شیطان دے آکھے نہیں لگنا اساں برادری نو نہیں ویکھنا اساں بہناں بھائیاں دیاں نہیں مننیاں جتھے رب العالمین تو راضی ہو جائیں اساں او کرنا ہے اساں تے تینوں راضی کرنا ہے رب العالمین جے کاروبار جاندا ہے مال دولتاں جاندیاں نے تے چھوڑ جاندیاں رہن خزانیاں دا مالک تے تو ہے تیرے خزانے وچ کوئی کمی ہے سونیا او ایک بوا بند ہویا تے 100 کھل جان گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سیدی مرشدی
सैयदी मुर्शिदी। इन्ना यकीन पैदा हो जाए, इन्ना यकीन पैदा हो जाए, एक वाहिद ला शरीक दी जात ते यकीन हो जाए ते पीर बाऊ ताई ते सानू बोल के दसिया है। आप की फरमांदे ने दाल दलीला ओ यारा छोड़ वजूदों ते हो होशियार फकीरा। कर तवक्कल ओए पंछी उड़दे, उन्होंने ते फिकर कोई नहीं कि असा किड़े खेत जो जाके चुगना है। अज ए खेत तेनू पानी लग गया है, असा की करांगे उन्होंने कोई फिक्र नहीं। इस खेत दे विच ते हुण दाने जम गए ने, किदों खावांगे कोई फिक्र नहीं। कर तवक्कुल पंछी उड़दे ते न रख दे नाल ज़ख़ीरा। ओ रोजी रोज उड़ खान हमेशा ते न रख दे नाल ज़ख़ीरा। रोजी रोज पहुंचावे सबनों ते बाहू जो पत्थर विच कीड़ा। सरकार की आमद, सरकार की आमद। हुण बन जाएगी साडे साडी बिरादरी की आखेगी। आ तेनों ये भी दस देवां बिरादरियां की आखना है, बिरादरियां दा कित्थों तक जोर हुंदा है। थोड़ी जी तवज्जो करें समझ सारी आ जाएगी। ओए बिरादरी बिरादरी जेदे पिछे सारी जिंदगी बिरादरी दे अगे नक रखदा रहो, ओ बिरादरी जदों तेरी मौत दा वेला आ जाए, मरना ते हर एक ने है ही, मरण दा किसे ने भी किसे नूं भी इनकार नहीं, कोई काफिर भी इनकार नहीं कर सकता। मरना ते हर एक ने है। अल्लाह रब्बुल आलमीन दे महबूब अलैहिस्सलाम दे गुलामों, ओ बिरादरी जिस बिरादरी दे पिछे असा रब रसूल नूं नाराज कीता, असा उन्हां दे अगे सुरखरू होए। ओ बिरादरियां की करदियां ने जदों मौत दा वेला आ जाए, बिरादरियां आ जांदियां ने, बिरादरियां आ जांदियां ने, आके की करदे ने, आके बह जांदे ने, आके अफसोस नहीं, आके बह जांदे ने उत्थे बह के टोलियां दी टोलियां बह के गल्लां खिलाफ करदे पे हुंदे ने। तेरी जिंदगी दे वीक पॉइंट ते तेरी जिंदगी दियां कमजोरियां पे एक दूजे नूं दसदे हुंदे ने। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, गल लंबी नहीं करदा। आ जदों कफन दफन दे के, जदों कफन गुसल दे के, जदों तेनों कबर तक ले जांदे ने, कबर तक ले जांदे ने, अजे मिट्टी पाई नहीं हुंदी, अजे मिट्टी पाई नहीं हुंदी ते पहले आखदे ने अज वेने आए इन्हां सारी जिंदगी दी प्यो दी कमाई दा की देना है, अज इन्हां की रोटी देनी है, अज इन्हां दी लाद करांगे, अज इन्हां दे नाल हशर करांगे। ते मेरे भाईओ, अल्लाह रब्बुल आलमीन दे महबूब अलैहिस्सलाम दे गुलामों, इन्हां बिरादरियां दे पिछे ते तू सारी जिंदगी रब नूं नाराज कीता है। अज तेरे भी खैर खां कोई नहीं। अल्लाह रब्बुल आलमीन दे महबूब अलैहिस्सलाम दे गुलामों, औलादां जिद कर जांदियां ने, जिद करदियां ने, लेकिन औलादां दा भी उस वेले हाल वेखिया कर। अखां दे नाल वेखदे रहने हैं, कन्नां दे नाल सुनदे रहने हैं। जदों बंदे नूं अजे तक उहदे मुंह ते मिट्टी नहीं गई हुंदी, कबर इक्को जी नहीं हुई हुंदी, चाचे दे कंधे जग्गा, चाचे दे मोढे नाल सिर ला के आखदा मैनूं अब्बा आखिया सी ओ प्लाट तेरा है।
انجے نہیں آخی دوجہ آخشی میں نبے آخی آئی بھی او مات جڑی ہے نا کہلی ہو تیری ہے تے دو گارے دے بالڈیاں او آخشن میں نو امی آخ گئی آئی بھی او جڑی ہے نا او بالیاں ہو تیری ہیں نا تیرے ناندیاں میں بنوائیاں تے او فلانی پوٹلی ہے جڑے پیسے پہن ہو دوجی آخسی او میں نو دے گئی آئی اوہ انہاں تے انہاں شیئں دی پہ جاندی ہے تیری تے ہے کوئی نا آج تو ساری زندگی انہاں پچھے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرمان دینے تڑپ اٹھے بول پہ آپ فرمان دینے جنہ پچھے او تو پاپ کمائے آج کتے نہیں ہو تیرے گھر دے پیر پسار پیوں بچ ویڑے تے کڈو کڈو کر دے میں تینوں دسنا چاہنا اللہ رب العالمین دے محبوب علیہ السلام دے غلام اے سارے رشتے انہاں نے چھڑ جانے انہاں نے چھڑ جانے جے ماں پیو دی آنکھیں ماں پیو دے اگے تو آنکھیں کہ میں انہاں دی مننی ہے اللہ دے خلاف ہو جاوے اللہ دے رسول دی مخالفت ہو جائے اے اگر آنکھیں کہ ماں پیو دی جڑی بھی ہوئی مننا گا نا کل قیامت والا دن ہونا ہی انہاں ماں باپ انہاں بہناں بھائیاں انہاں اولاداں اللہ رب العالمین فرماندا ہے کہ جگری یار تک بھی رشتہ داراں تک بھی ایک دوجے دے دشمن بن جان گے جدوں دشمن بن جان گے ایک نیکی منگے گا کوئی نہ دین گے اللہ رب العالمین دے محبوب علیہ السلام دے غلام جنہ انہاں تینوں قبر تک چھوڑ کے واپس آ جانا ہے میدان محشر دے وچ تینوں کوئی کم نہیں دینا تے آ او دے نال اج لا لئیے جس نے قبر دے وچ بھی آنا ہے تے اوکھے ویلے بھی کم آ کے جدوں میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاماں جدوں قبر دے وچ بندہ جاندا ہے اس ویلے وڈیاں وڈیاں دیگ جڑیاں اکھیں والے دو دو دیگاں جویں بنیاں ہوندیاں انج طرح اکھیں والے انہاں دے دند زمین تک پہ لٹکدے نے انہاں دے جسم دے اوتے کنڈے وال انج نے جویں سہ دے جسم دے کنڈے ہوندے نے کالیاں شکلاں تے ڈراونیاں شکلاں والے انجان ساڈے جانوں بھی نہیں ساڈے نال انہاں دا تعارف بھی نہیں انہاں دے نال ساڈا تعارف بھی نہیں انہاں نے قبر دے وچ آ جانا ایک نو منکر آکھیا جاندا دوجے نو نکیر آکھیا جاندا ہے قبر دے وچ آ جاندے نے جدوں قبر دے وچ اوندے نے انہوں آندے نے اٹھ بھئی زندگی کیویں گزار کے آیا کیڑے عقیدے دے اوتے زندگی گزار کے آیا سانو جواب دے ساڈے 3 سوال نے انہاں 3 سوالاں دا جواب دے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدوں سوال پوچھ دے نے ادوں میرے مصطفیٰ دا دیدار ہو جاندا ہے فرشتے سوال پوچھ دیں من ربو کا ما دینوں کا اے سوال جو انہوں نے زبان چندن دے ادوں میرے مصطفیٰ دا دیدار ہو جاندہ تے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے بارے پوچھ دیں ما کنتا تقول فی حق حاضر رجل اے داس بھی ایس ہستی دے بارے کی آندہ آئیں تے اینا سوالان دے جواب تو پہلے ہی میرے محبوب علیہ السلام فرما دینو فرشتے انہوں چھڑ دیو ساری زندگی تے میرے ذکر کردہ رہا ہے ساری زندگی تے میریاں سنتا تے عمل کردہ رہا ہے تے آج ہوں اس مقام دے ہوتے کیا میں نو گلیاں چھڑ دینا فرمایا چھوڑ دیو زندگی دے اندر اس دا ماحول اے رہا زندگی دے اندر اس دا ماحول اے رہا کہ اے ہر ویلے اوکھیائی برداشت کر لئی اے برادریاں نو سامنا کر لیا اولاداں دی زد نو چھوڑ دیتا اپنے ماں باپ دی زد نو اللہ تے دے رسول دے خلاف جڑی آئی انہوں چھوڑ دیتا او دے پرواہ نہیں کیتی اس 8 شیئاں دی پرواہ کوئی نہیں کیتی یہ 3 شیئاں دی تیاری کردہ رہا قیامت دا میدان ہونا قیامت دے میدان ہے بھئی گال نو سمجھنا قیامت دے میدان دے وچ
میرے مصطفیٰ کریم علیہ السلام اپنے رب دی بارگاہ دے وچ میدان محشر دے وچ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا، غلامہ نے عرض کیتی حضور حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت دے آخری انسان تک ساری انسانیت جو تے کٹھی ہونی ہے، حضور ساڈا تے دل نہیں لگنا، ساڈا تے تواڈے تو سوا کوئی اور والی وارث ہے کوئی نہ، محبوبہ تانوں کتھے تلاش کریے، سانو کتھے لبو گے، سانو کتھے ملو گے؟ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اگر مجھے ڈھونڈنا چاہو تو میں حوض کوثر پر ہوں گا، اپنے پیاسے امتیوں کو جام کوثر پلا رہا ہوں۔ بروز حشر شفاعت کریں گے چن چن کر ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اتھے نہ مل سکو، میرے کریم فرماندن کہ جتھے ترکڑی لگی ہوئے اللہ اعمال تول رہا ہوئے، میں اتھے کھڑا ہو کے تواڈے وزن کرا رہا ہوں گا۔ جے کوئی کمی بیشی ہو گئی تو میں رب دی بارگاہ دعا کرانگا، التجا کرانگا، مالک میرا امتی ہے سونا تو رحم کر دے۔ اور محبوب علیہ السلام نے ارشاد فرمایا، اگر اتھے مینوں نہ مل سکو تو میں پل صراط تے ہوں گا، پل صراط تے اپنے امتیاں نو میں اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ یا رب امتی یا رب امتی دی صداواں لا کے میں اس پل دے اتو اپنی امت نو سکون دے نال گزار رہا ہوں گا۔ میرا جبریل آ کے مددگار بن جائے گا، جبریل اپنے پر وچھائے گا، جنہ جنہ نو میں اجازت دیواں گا او جبریل دے پراں تے سوار ہو کے جنت پہنچ جان گے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا غلاموں، اور آپ فیصلہ توڑے اپنے ہاتھ دے اندر ایمانداری نال فیصلہ کرنا ہے، اور بے شک ایتھے نہیں ایک دوجے نو دسن دی لوڑ نہیں، جس ویلے سکون ہوئے بالکل ریلیکس ہو کے گھر دے اندر بالکل سکون دے نال یا کسی ایسے مقام تے کہ جتھے تینوں اور کوئی ٹینشن پریشانی نہ ہوئے، اتھے بے کے سوچیں بھائی توجہ، اتھے بے کے سوچیں تے اکھیں کہ میرا معیار کی ہے، میں جو ترکڑی اللہ تعالیٰ میں نو نپائی ہے، میں نو پکڑائی ہے، اس ترکڑی دے وچ 8 چیزاں میں ایک پاسے رکھنا ہے، 3 چیزاں میں ایک پاسے رکھنا ہے، ان 8 چیزاں دے وچ میرا ابا اگر آکھے کہ پتر گل انج ہے کہ انج برادری نک نہیں رہندا، جتن تائیں اسی اپنے گھر دے وچ کوئی ناچ گانا، کوئی ایسا سسٹم، کوئی عورتاں دے وال کھول کے، کوئی انہاں نو میک اپ کر کے، کوئی انہاں نو بنا سنوار کے اسی غیراں دے واسطے ایک دعوت نظارہ دا اسی موقع نہ فراہم کریے، اتنے تک ساڈی نک نہیں رہندا، اتنے تک پتر ساڈا شادی یا ماحول یا ساڈی خوشی جچدی نہیں، سہاندی نہیں، اتنے تک معاملہ نہیں ہوندا۔ اولاداں ضد کر جان ابا اساں تے انج ہی کرنا ہے، اور پھر بیویاں ڈٹ جان کہ میں پتر دی شادی تے میں گنبر نہ ماراں، میں نچا نہیں، میں بہناں نو نچاواں نہیں، میں کڑیاں نو نچاواں نہیں۔ اگر کوئی بھی معاملہ برادری دے اندر آ جائے، میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں ایک پاسے رکھنا ہی اس معاملے نو، دوجے پاسے رکھنا ہی اپنے رب تے دے رسول دے حکم نو۔ اور انصاف دی ترقی تیرے ہاتھ دے اندر، اگر تو انصاف کر گیا تو پھر اللہ تے دے رسول والا پاسا مال لیا، اگر انصاف نہ کیتا، اگر ظلم کیتا، کرنا بھی اپنے آپ تے ظلم کیتا، اولاداں تے ظلم ہو گیا، اپنے آپ تے ظلم ہو گیا، تے اللہ تے دے رسول نو کیتا ناراض، جدوں ناراض کیتا قبر وچ کینوں منہ وکھانے، میدان محشر وچ کیویں کامیاب ہونا ہی۔ اس بات نو سمجھ، اللہ رب العزت وحدہ لا شریک دے محبوب علیہ السلام دے غلاموں، بات بالکل اختتام والے پاسے، اور میں انشاءاللہ العزیز تھوڑے وقت تو بعد انشاءاللہ دعا لے پاسے ہونے ہیں۔ میں تینوں دسنا چاہنا
کہ اللہ رب العالمین دی اس دھرتی دے اتے مصطفیٰ کریم علیہ السلام دا غلام چاہے کمزور ہوئے چاہے طاقتور ہوئے وہ دا حق بندہ ہے کہ اللہ رب العالمین دیاں جو نعمتاں خاندہ ہے، اللہ رب العالمین جو دا خالق و مالک ہے، اللہ رب العالمین جو اسنو عزت رزق مال اولاد جوانیاں ہر چیز فراوانیاں عطا فرمائیاں، وہ دا حق بندہ ہے کہ اوہی پاسا مل لے۔ پونجتے مڑ کہیں بھی ویکھیں کہ جناب میرے نالوں بھی وڈیاں پگاں چہرے تے مبارک سنتا بھی وڈیاں تے جدوں کوئی موقع ہوندہ ہے ادوں جناب کرسی پا کے لات رکھ کے بیٹھا ہوندہ ویکھدا کڑیاں کی کر دیاں پئیاں تے منڈے کی کر دے پین برادری دے وچ گھر دے وچ ماحول کی بنے ہویا ہے او ویکھ کے تے جناب جندے کولوں کوئی پوچھ لوے بھئی یہ کی ہے وہ آکھدا یار خوشی دا موقع ہے ہن میرے جو آنکھیں نہیں لگ دے تے پھر اس نو میں پیر باؤ بڑی مات دیتی ہے بڑی گل کیتی ہو دے بارے ہاتھ تسبیح بھی ہوئے تو بڑا کچھ ہوئے تو جناب مڑ پاسا او نہ ملے ادلے پاسے تے ڈال جائے فرمایا تسبیح پھری پر دل نہ پھریا تکی لینی تسبیح پھڑ کے علم پڑھیا اتے ادب نہ سکھیا تکی لینی علم نو پڑھ کے کچھ بھی نہ کھٹیا تکی لینی چلیاں وڑ کے جاگ بنا دودھ جمد نہ باہو پاویں لال تھی من کڑ کڑ کے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا غلامو آتنو بسنا چاہنا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق اللہ دے حکم دے مطابق اپنی زندگی دا ہر لمحہ گزارن دی کوشش کر او لمحہ جڑا میرے مصطفیٰ دی سنت دے مطابق گزر جائے ساری زندگی تیری اپنی منمانی نالو گزاری نالو او لمحہ بہتر ہے اس لمحے تینوں کم دینا ہے جدوں موقع آ جائے سیانے آخدے ہوندے نے کہ بندہ اپنے کماں تو پہچانیا جاندا ہے اے دے دل دے وچ او دے نال محبت کتنی ہے جو دے نال پیار دا دعویٰ کردا ہے بندہ اپنے کماں تو پہچانیا جاندا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاماں نہ اولاداں دیاں مجبوریاں رکھ نہ والدین دیاں مجبوریاں رکھ نہ اپنے بہناں بھائیاں دے اگے سر جھکا نہ اپنے بیویاں دے سامنے انہاں دیاں ضداں نو سمجھ نہ تو اپنی برادری دے اگے نک رکھ نہ اپنے مال دولت تے کمائیاں دی پرواہ کر اللہ رب العالمین دے محبوب علیہ السلام دے غلام نہ اپنے گھر وطن دی پرواہ کر تو اس دی پرواہ کر جنہیں تینوں رزق دیتا ہے جنہیں تینوں انسان بنایا ہے او چاہندا تے تینوں چھپکلی بنا کے بھی اتے دیواراں دے ٹنگ سکدا سی انہیں تینوں انسان بنایا ہے او چاہندا تے تینوں بندر تے خنزیر بنا سکدا سی انہیں تینوں انسان بنایا ہے تو قیمت کوئی نہیں بھری اللہ نے تیرے تے رحم کیتا ہے تو آج خوشیاں آئیاں نہیں تے انہوں ناراض نہ کر اس مالک نو ناراض نہ کر اس مالک نو ناراض نہ کر دکھ آ جان تاویں دے بارگاہ دے وچ اے دعا کر سونیا
ہر حال دے وچ راضی ہاں جے اگر خوشیاں آ جان سکھ آ جان تے اوتھے بھی دا شکریہ ادا کر ایتھے صبر کر کے دا شکریہ ادا ہو جائے گا اوتھے شکر کر کے دا شکریہ ادا ہو جائے گا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو آ نال ایک گل اور دسدا جاواں گل پوچھی گئی ہے بھئی فوتگی والے گھر دے وچوں کھانا کھانا اس دی کی حیثیت ہے دکھ سکھ تو ہر ایک دے نال بندے نا شرعی لحاظ نال اہل علاقہ اہل محلہ جنہ دا قریب دے وچ گھر ہوئے برادری بھی انہاں دا اس گھر دے وچوں آ کے کھانا دعوت دی شکل دے وچ بالکل ناجائز ہے آج کل تے ایک رسم بن گئی ہے آج کل تے گواڈی نویں باں تو نپ کے اٹھا کے بھئی تھے کھا تے ڈر کیڑا ہے وہ گل آ گئی بھی برادری نک نہ راسی اتھے اس ویکھ لیا تے ساکنا تو میں ٹکر دا بونگا بھی نہ دیتا تے اتنا حیا نہ آیا بھی او دے گھر دکھ بنے ہیں یار میں نو افسوس دے نالے گل کرنی پوندی ہے کہ جس گھر دے وچ دکھ سکھ بن جائے جس گھر دے وچ کوئی مرگ ہو جائے فوتگی ہو جائے اس گھر دے بندیاں نو اس فوتگی دا او ایک افسوس بھول جاندا ہے انہاں نو برادری دے او خطرہ یاد رہندا ہے کہ برادری دے وچ کوئی بندہ جے اگر کل نو اتھے سن گندیاں کیتا تے او بھڑی گل ہے ساڑھے ماحول معاشرے دے وچ رسمہ نے رواج پکڑیا تے سنت دا خاتمہ ہوندا جاندا ہو گیا انہاں رسمہ نو چھوڑو کوئی راضی ہوندہ ہے تے ٹھیک نہیں ہوندہ تے او جو آیا افسوس واسطے تے اسی یہ تے انہوں دعوت پہ کھمینے ہیں تے سانو بھی خیال کرنا چاہی دا ہے شاید خوشی دا موقع آوے تے ہور گل لے افسوس دا موقع ہوئے او تے گھر آلیاں 3 دن تک انہوں کھانا نہ پکاون دے وہ اپنا تے دینے تے کھانا برادری چلو دے چھڑ دی جڑی ساڑی ایک رسم بنی ہوئی ہے تے رات نو بچارے انج ننگ ہو جاندے جڑے پرانے ساری رات انہوں دے گھر رن دیں اور ننگ ہو جاندے اور صبح نو پھر ناشتہ انہوں دا یہ سارے ماحول 3 دنوں تک اہل علاقہ دا حق بندہ ہوندہ ہے کہ انہوں گھر دے وچ کوئی چیز بھی کیسا خرچہ اور کوئی انہوں ایسی کو ٹینشن آوان ہی نہ دین امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا غلاموں اسی اگر شریعت دے لحاظ نال چلی گئے تے سارے مسئلے ساڑھے حل ہو جاندے میں اس علاقے دی اس اپنے محلے دی ایک گل کرنا ایک گھر انہوں نے مکان بنایا تے 16 لاکھ روپیہ انہوں نے قرضہ اٹھا کے بینک دے وچوں قرضہ لے کے تو انہوں نے مکان بنایا کچھ دنوں تو بعد انہوں نے 3 بیٹیاں دی شادی دا موقع آ گیا انہاں بیٹیاں دی کرنی ہے شادی بیٹیاں دی شادی واسطے بھی انہوں نے 15-16 لاکھ روپے دی ضرورت ہے وہ ضرورت کیوں ہے ڈولا لینے بھی تو دینے جنہ گانے مہندیاں لے کے انہوں نے بھی تو دینے 6 دن ہفتہ 2 ہفتے مہندیاں ڈک دیاں نہ دیاں انہوں نے بھی تو کوئی شاہ منہ وچ پانی ہے 16 لاکھ روپیہ انہوں نے اتے لا دیتا ہے 16 پہلے آئی تھے 16 اتے لگ گیا 32 لاکھ دے مقروض ہو کے ہون بیچارے دن بھی رات بھی وہ جناب محنتاں تے مزدوریاں کر کے وہ بینک دیاں قسطاں پہ بھر دیں ایمانداری نال دسو اسی شادی ہے تو نہ رکھے ہوئے نا شادی ہوئی ہے نا ایمانداری نال فیصلہ آپ کر بھی اے شادی ہوئی یا ساری زندگی دی مصیبت ہوئی مصیبت ہوئی نا بندہ روٹی پہ کھاندا ہے تو ادھو جناب بوہ کھڑے گیا ہاں بھئی پیسے کڈو توڑا موقع آ گیا توڑا کارا آ گیا تو گرہ منہ جو ڈاندہ ہے کہ کوئی نہیں ڈاندہ بھائی سمجھ ہوندی پہ پچھلے نوی گلہ میں غلط نہیں کر رہا تے جے اگر وہ شادی مکان بنا لویندہ سادہ گزارے لے تے شادی کر لویندی سنت دے مطابق کو پریشانی آئی
ایویں طرح گھر دے وچوں ایک بندہ جاندا ہے تے نال جناب او پچھے 2-4 سال تک او قرضہ سر تے ہوندا ہے، او مصیبت وکھری تے بندے دے جاون دا دکھ وکھرا۔ اصل بیان واز نصیحت اس نو آکھ دین کہ بندے نو کچھ نہ کچھ اپنے اندر جڑی ایک اس دے ضروری کام ہیں انہاں دے بارے پتہ لگے تے جے ایک ہی ہوئے بھئی جناب او ہاتھ بھئی سارے اتن چاہو بھئی سارے ہتھاں نو جھنڈے بنا لو تے جناب لہرا لو تے ایک ہاتھ جیب ال پا لو تے میرے اوتے وگائی رکھو تے جناب میں اپنا جیب بھر کے تے میں چلا جاواں، تسی تواڈے کولوں دمی کو پوچھے ہاں بھئی کی سنے آنکھ یار کیا بات ہے، پھٹے بند دیتے جیباں بھی ویلیاں۔ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا غلاموں، او کم چنگا جیڑا کم اللہ تے دے رسول نو راضی کرن اللہ ہوئے تے ایو ترکڑی تے اللہ تعالیٰ فرمایا کہ ہاتھ چ رکھ دامہ سپارہ سورت توبہ اس نو سویرے کھول لیں تے بے جا اس آیت کریمہ دے اتے آ اللہ رب العزت وحدہ لا شریک نے اس آیت کریمہ دے اندر اس ساری چیزاں بیان فرما چھڑیاں۔ آیت کریمہ ہے جناب 23 اس آیت کریمہ نو سویرے بہ کے پڑھی پڑھ کے تے او 8 چیزاں نو وکھرے ایک پاسے رکھیں، 3 چیزاں نو ایک پاسے رکھیں تے ترکڑی رکھ لیں، دل دی ترکڑی اے نہیں بھی تو اوتھے کوئی ترکڑی وٹا لے کے تے بہ جاویں، او تولن والی نہیں، اے دل دے وچ ترکڑی لاون والی او لا کے ہن انصاف دی ترکڑی ہاتھ چ لے کے محبت تے پیار دا جذبہ تے او ترکڑی ہاتھ چ لے کے 8 چیزاں نو ایک پاسے گندیاں جانا، 3 چیزاں نو ایک پاسے گندیاں جانا، انہاں دے مقابلے دے وچ جے او آ جان تے انہاں والے پاسے ڈلنا ہے، انہاں نو چھڈی جانا ہے، جیڑا ہٹدا ہے چھٹدا جاوے کوئی مسئلہ نہیں۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں محبت اسے دا نام ہے، میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا لا یؤمنو احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ محبت تے ایمان اس دا نام ہے کہ میرے نال پیار، میرے مصطفیٰ فرماندے میرے نال پیار او اپنے ماں باپ تو ود کے کرے، میرے نال پیار اپنی اولاداں تو ود کے کرے، میرے نال پیار ساری کائنات نال ود کے کرے تے تاں او ایماندار ہے۔ سو ہاتھ رسا تے سرے تے گاڑ ساڑی اس سٹیج تے لیامن علی جڑی وجہ بنی کہ اساں مجبور ہو گئے اللہ رسول علیہ پاس اسیاں نے نب جاسی تے ایدو نہیں بھی نب دی اسی مجبور ہو گئے، سانو غیران تعلیم دیتی، غیران ساڑے نال جناب رابطے جوڑے، غیران سانو اس گل دے اتے اکسایا، غیران سانو اس گل دے اتے پریشان کیتا اور سانو انہا محول دیتا، ٹی ویاں دے وچ سانو انہا محول دیتا، کتاباں دے وچ سکول دیاں کتاباں دے وچ دے کہ ایسا محول ایسی تعلیم سانو انہا نے ساڑی بیس ساڑی بنیاد ساڑا جڑا کلچر آئی انہوں ختم کیتا، اپنا کلچر دیتا، انہاں بے حیاواں تے اپنا کلچر انہاں تے ایک پروگرام دے تحت دیتا تے اسی انہوں ہر گھر نے ہر فرد نے انج سینے لایا کہ جی میں ساڑی یہ ذمہ داری ہے، اللہ رسول دی ذمہ داری نو چھڑیا، وہ تے دشمن آئی انہیں تے دشمنی کرنی آئی تے اسی اپنے سجن نو کیوں بھلا بیٹھے، اسی اپنے دشمن دے نال پیار پا بیٹھے، سجن نو بھلا بیٹھے جنہ ساڑا زندگی دے وچ ساڑے جمن تو پہلے ساڑے آدم علیہ السلام دے بھی انہاں دی بھی تخلیق تو پہلے ساڑیاں روحاں نو جس نے سنبھال کے رکھے ہے ہون تک لے آندہ ہے، قیامت دے میدان تک لے جائے گا اور جنت دے اندر اللہ آسانیت عیاشیاں دے گا، اس رب نو چھوڑ کے اسین غیرہ نو یار بنا لیا۔ تائیں تا اتھے بھی پیر بولے پیر اپنے
دس دن کہ سجن دشمن کی ہوندے کوئی سوچیا کر کدی بہ گیا کر کدی تینوں کوئی اللہ تعالیٰ عقل شعور دیتی ہے تو ویکھیا سوچیا تے کر آپ نے دو طرح مثالاں دے کے نال سمجھائی بھی ہے گا فرماندے نے نال کو سنگی یارو سنگ نہ کریے کو سنگی بیڑا یار ہوندا دشمن ہوندا سجن دے روپ وچ اندروں دشمنی کرن والے نو کو سنگی آکھدے نے فرماندے نے نال کو سنگی اوے سنگ نہ کریے تے جد نو لاج نہ لائیے کدی تربوز نہ تھیون باویں توڑ مکے لے جائیے کاواں دے بچے کدی ہنس نہ تھیون باویں موتیاں چود چبائیے سپاں دے بچے اوے کدی متر نہ تھیون باویں چلیاں دودھ پیوائیے کدی مٹھے نہ باہو ہمیں سیمنا گڑ پائیے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سرکار کی آمد۔ یار زندہ صحبت باقی فقیرانہ آئے صدا کر چلے میاں تم خوش رہو ہم دعا کر چلے لائیو یار حوالے رب دے تے لمبی پئی ہے جدائی رب ملایا تے پھر ملانگے اور امید نہ کائی لائیو یار حوالے رب دے تے میلے 4 دن آندے اس دن ہو سی عید مبارک جس دن پھر ملانگے لائیو یار حوالے رب دے تے موڈے رکھ لکھیسی وطنہ والے مان کریں دن کی مان کرے پردیسی لائیو یار حوالے رب دے تے آ مل لے ایک واری اس ملنے نو یاد کرے سے وط روسیں عمرہ ساری وما علینا الا البلاغ